اور اگے اللہ پاک دے قرآن دا تیسرا مقام فرمایا سابقو علی مغفرت من ربکم وجنت ارضها کارض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ۔ سورہ حدید دے اندر اللہ فرماندے نے او جنت دے اندر جان واسطے سبقت لے جاؤ، اوے جنت دے اندر جان والیو نبی دے امتیو، اللہ فرماندے نے جنت دے اندر جان واسطے سابقون دے اندر ہو جاؤ، جنت دے اندر جان واسطے جلدی جلدی دوڑ کے تیاری کر لو۔ فرمایا وَجَنَّةٍ عَرْضُهَا كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ اللہ فرماندے نے اس جنت دے بارے میں توانو بلاندا پیا جدی چڑائی زمین تے اسمان دے برابر ہے۔ نبی پاک نے فرمایا زمین تے اسمان تو بھی زیادہ ہے، یہ تے ایک اندازہ ہے نا۔ تو میرے محبوب پیغمبر نے صلاۃ والسلام فرماندے نے ذالک فضل اللہ یعطیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ رب کہندا اے تے میرا فضل ہے جدا فضل و کرم اور جدی مہربانی رب دی نال آپاں سارے جنت دے اندر جاواں گے۔ فرمایا اے اللہ دا فضل ہے، جنوں چاہواں میں عطا کر دواں گا۔ اے دنیا تے جڑا اللہ نو راضی کر کے جائے گا، رب دا فضل تے رب دی جنت اونوں ملے گی۔ جن نہیں سمجھ آئی میں ایک اور مقام 27 پارہ سورہ واقعہ اندر اللہ پاک نے کمال کر دیتی ہے۔ فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونۃ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب واباریق وکاس من معین لا یصدعون۔ فرمایا لوگو گل سنو، میں تہاڈا رب تہاڈے نال مخاطب ہاں، ایسی جنت میں تانوں عطا کراں گا اللہ سرور موضونۃ۔ اللہ دے پیغمبر فرماندے نے، اللہ دے نبی نے فرمایا لوگو گل سنو نا، سونے تے چاندی دیاں تاراں دیاں 4 پائیاں میں جنت دیاں بنائیاں نے، یعنی سونے تے چاندی دیاں تاراں دے نال بڑیاں ہویاں اوتھے 4 پائیاں اللہ نے جنتیاں واسطے تیار کیتیاں نے، جڑیاں اللہ پاک نے اپنے جنتیاں نو عطا کرنیاں نے۔ لا یصدعون علیہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین، سبحان اللہ، وحور عین کامثال اللؤلؤ المکنون۔ فرمایا لوگوں میں تواڈے واسطے جنت دیاں اتنیاں پیاریاں نعمتاں رکھیاں نے، تسی قرآن دا ترجمہ پڑھ دے جاؤ، لہلہاندے جاؤ، مسکراندے جاؤ، خوش ہوندے جاؤ، لیکن شرط دے کہ کسی قرآن دا ترجمہ پڑھیا ہوئے کامثال اللؤلؤ المکنون۔ اللہ فرماندے نے لؤلؤ المکنون، میں ایسیاں جنتاں ایسے نمازیاں قرآن دیاں تلاوتاں واسطے نمازیاں واسطے جنت تیار کیتی ہے۔ فرمایا لوگو جدو جنت دے اندر بندہ جائے گا تے جدو جنت دے اندر پہنچے گا، اللہ فرماندے نے یطوف علیہم ولدان مخلدون، اوتھے نوکر تے غلام ہون گے، نوجوان جنت دے اندر ہون گے، جڑے جنت دے اندر جنتیاں دے اگے پیچھے چل دے نظر آندے ہون گے۔ کوئی غلام آ رہے ہیں دے ہاتھ دے اندر شراباں دے پیالے پکڑے نے، شراباں طہورا دے پیالے۔ کوئی غلام آ رہے ہیں، اللہ دے پیغمبر قرآن کہندا ہے، فرمایا بے اکواب و اباریق وکاس من معین، کچھ دے ہتھاں اندر پیالے ہون گے تے کچھ دے ہتھاں اندر سرائیاں ہون گیاں، کسے دے اندر دودھ ہوئے گا، کسے دے اندر شہد ہوئے گا، کسے دے اندر اللہ دے قرآن نے کہا ہے کسے دے اندر ٹھنڈا میٹھا پیا شرابن طہورا دا پیالہ شراب دا ہوئے گا۔
گا تے اللہ دے پیغمبر اور قرآن کہندا ہے جڑا مرضی پیالہ اندے دل دے اندر من کرے گا اٹھا کے پی لوے گا تے کوئی او دا خرچہ بھی لگنا، خرچہ بھی کوئی نہیں۔ تے اللہ دے قرآن نے کہا لوگو جدوں ہو وحورن موٹیاں موٹیاں اکھاں والیاں ہوراں بھی ہونیاں نے، موٹیاں موٹیاں اکھاں والیاں۔ دعا کرو اللہ پاک سانو سارے انو اعمال صالح کرن دی توفیق دے تے ہوراں ملنیاں تے او دیاں نافرمانیاں کیتیاں تے ہورے بھی تے وٹ دے پے نے۔ دعا کرو اللہ پاک سانو سارے انو ہوریاں تو بچا لوے تے ہوراں اللہ عطا فرمائے۔ میرے اور تساں تے محبوب پیغمبر فرماندے نے قرآن کا امثال اللؤلؤ المکنون، لؤلؤ المکنون، سبحان اللہ۔ تے او جڑے جنتی جوان ہون گے تانوں ہیریاں موتیاں وار لگ دے ہون گے، اور اللہ دا قرآن کہندا ہے فرمایا جزاء بما کانوا یعملون، فرمایا اے جزا جے تہاڈی جڑے تسی اعمال صالح دنیا تے کردے رہے۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے رب ہن جنت دے اندر کہے گا او جنتیو جمع ہو جاؤ اج تو بعد میں تہاڈے تے ناراض نہیں ہونا۔ اور میرے نبی فرماندے نے پھر اللہ موت نو ایک جناب جانور دی شکل دے اندر جدو جنتی جنت اندر چلے جان گے، جہنمی جہنم اندر چلے جان گے، پھر ایک جناب ایک جانور دی شکل دے اندر موت نو لے آندا جائے گا، یعنی ایک مینڈے دی شکل اندر۔ میرے نبی فرماندے نے پھر اس جناب مینڈے نو یعنی اس موت نو اللہ پاک ذبح کر دے گا تے اللہ فرمائے گا جنتیو خوش ہو جاؤ آج تو بعد موت بھی کسے نو نہیں آئے گی۔ جنتی ہمیشہ جنت دے اندر زندہ رہن گے، جہنمی جڑے نے جہنم دے اندر ہی زندہ رہن گے۔ اور میرے نبی علیہ السلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے قرآن اللہ پاک فرماتے نے وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون، فرمایا پھر جنتیاں دا دل کرے گا پھل کھان نو، فرمایا سیب لگا ہوئے گا، سیب ٹوٹ کے بعد دے بندے دے ہاتھ اندر آئے گا، ٹوٹن والی جگہ تے سیب پہلے ٹہنی تے لگ جائے گا۔ فرمایا ہاتھ وچ بعد وچ آئے گا، پہلے ہی اللہ پاک کو ٹہنی ٹوٹن والی تے پہلے ہی سیب لا دے گا۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، او دسو نا تسی اللہ دیاں نعمتاں کیڑیاں کیڑیاں چٹھلاؤ گے، اللہ دیاں نعمتاں دا کنا کنا انکار کرو گے۔ فرمایا پھر بندہ سوچے گا فلاں انج کر کے ایک پھل فروٹ لگا ہے، یعنی سیب نظر آ رہے نے، نکیلے نظر آ رہے نے، ہلے بندہ سوچ دائی پہ آئے تے او درخت دے نالوں ٹوٹے گا، ٹوٹ کے تے کٹیا جائے گا تے پلیٹ اندر پہ آکے تے بندے دے سامنے آ جائے گا تے رب کی کہے گا، رب کہے گا کُلُوا وَاشْرَبُوا حَنِیًّا بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ، اوے اج کھادی بھی جاؤ تے پیتی بھی جاؤ، کھائی بھی جاؤ تے پیوی بھی جاؤ، تہاڈا عمل اج اللہ نے پسند کیتا ہے، جڑیاں تسی نیکیاں دنیا تے کر دے رہے او دے بدلے اندر اللہ پاک نے تانوں نعمتاں عطا کیتیاں۔ اور سورہ الرحمن اندر اللہ فرماندے نے فیہن خیرات حسان، اللہ فرماندے نے جنت دے اندر جڑیاں ہوراں ملن گیاں بندے نالوں حسن سلوک کرن والیاں ہون گیاں، لڑن والیاں نہیں ہونیاں۔ ماواں بھੈਣਾਂ بھی لڑ پیندیاں نے نا تے بندے بھی لڑ پیندے نے، خامد بیوی آ جناب آپس میں لڑ پیندے نے، تھوڑی جی مرض تھوڑی جی وعدہ گھاٹا ہو جائے چک ڈنڈا لیندا ہے۔ رب کہندا ہے اوتھے بی بی بندے دی لڑائی ہونی کوئی نہیں۔ کیوں جی خان صاحب؟ جنت بی بی بندے دی لڑائی نہیں ہونی۔
اللہ فرماندے نے بلکہ او عورتاں جڑیاں اللہ نے مومناں نو دینیاں نے اللہ فرماندے نے فیہن خیرات حسان محبت کرن والیاں ہون گیاں تے اگے کی انہاں دی صفت ہے سورہ رحمان دے اندر فرمایا فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان فبأي آلاء ربكما تکذبان فرمایا لوگو جڑیاں میں اپنے جنتیاں نو جنتیاں عورتاں دینیاں نے جنتیاں جنتی ہوراں دینیاں نے او نظراں چکان والیاں ہون گیاں او شرمیلیاں ہون گیاں او شرم و حیا والیاں ہون گیاں تے فرمایا کسے جن نے کسے انسان نے انہاں نو ہاتھ تک بھی نہیں لایا ہوئے گا تے اللہ پاک دے پیغمبر فرماندے نے آج تک کسے نے تصور ہی نہیں کیتا ہوئے گا ایسا حسن ہوئے گا اللہ فرماندے نے جڑا میں اپنیاں حوراں نو اپنیاں نیک بندیاں دیاں بیویاں نو عطا کیتا ہوئے گا اللہ دے نبی فرماندے نے روایت صحیح اللہ دے محبوب پیغمبر دی لو انا امرأتن من نساء اہل الجنہ فرمایا سنو لوگو کائنات والیو جنتی عورت جنتی حور تے جنتی عورت اگر زمین دے سمندر کڑوے اندر اپنا تھوک داخل کر دوے گی تے اللہ اس کڑوے سمندر نو مٹھا کر دوے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ کیوں جی جنت دے وچ حوراں لین تے دل کردا ہے چوری صاحب کردا ہے نا ساریاں دا کردا ہے اللہ پاک کو دعائے اللہ پاک سانو سارے انو نعمتاں حاصل کرن واسطے محنت کرن دی توفیق عطا فرمائے مینوں پیچھے اپنا بھائی شفیق مغل کتھے بیٹھا ہے پتہ نہیں ہونا آیا کہ ہونا سو آندا جی تو ڈرا